یار، کتھے رہ گیا؟ اینی دیر دا تینوں فون کیتا ہویا، اجے تک نہیں پہنچیا۔ میری ضروری میٹنگ اے، میں اوتھے جانا، جلدی آ۔ ہاں جی صاحب جی۔ کنی دیر ہو گئی تینوں فون کیتا، میری چابی وچ اے، توں اینا ٹائم لا کے آ گیا۔ صاحب جی، رش بڑا سی تے پندھ وی واہوا سی۔ چل جلدی کھول، جلدی کھول اینوں، چابی کڈھ وچوں باہر، اینی دیر ہو گئی۔ او چھیتی کھول لے، چھیتی کھول لے یار۔ سر، 1 منٹ رک تاں جاؤ، ایڈے کاہلے جے تسی، اگ نال وی چوکھے۔ میٹنگ تے جانا اے تے 1.5 گھنٹہ ہو گیا تینوں کال کیتی۔ لو جی سر جی، کھل گیا تالا۔ کھل گیا؟ ہاں جی، کھل گیا سر، آہ چابی میرے کول۔ شکر اے، شکر اے۔ کنے پیسے؟ سر، صرف 5000 روپے۔ ہیں، 5000 کیہہ دا؟ آہ چابی کڈھ کے دتی تے توں 5000 روپیہ منگی کھلا ایں۔ سر جی، کم از کم 900 روپے تے میں پٹرول ساڑ کے آیا جی۔ اینی محنت کر کے آیا جی، 1000، 2000 بچے نا تے فیر اینا پندھ کرن دا کی فائدہ؟ مینوں نہیں پتا کنے دا پٹرول ساڑ کے آیا۔ آہ پھڑ تے جا۔ او صاحب جی، میں فقیر نہیں آں، بھیک منگن آیا ہویا۔ آہ پکڑو آودا 500 روپیہ۔ 500 وی رہن دیو، 900 دا تیل ساڑ کے آیا تے 500 روپیہ توں دیندا پیا ایں۔ یار، 500 روپیہ تھوڑا اے؟ توں اک چابی تے وچوں کڈھ کے دتی، بھائی دروازہ کھلے، چابی کڈھتی اے۔ صاحب جی، فیر تسی آپے ہی کھول تے کڈھ لینی سی جی، ایڈی سوکھی نکلدی ہوندی تاں۔ ایندے پچھے محنتاں ہوئیاں نیں۔ میرے کول نکلدی ہوندی تے میں تینوں ہی سدنا سی؟ آہ پھڑ تے جا، رولا نہ پا، میں لیٹ ہوندا پیا۔ او بھائی، نہیں نہیں، میں نہیں 500 لینا۔ او لو بھائی، 5000 رولا اے؟ او بھا جی، چابی کڈھ دتی گڈی وچوں۔ ہاں جی۔ 3 گھنٹے دے تے ذلیل ہوندا کھلا، چابی کڈھ دتی تے ہن 500 روپیہ کڈھی کھلا، 900 دا پٹرول ساڑ کے آیا۔ توں میری گل سن۔ سر جی، 1 منٹ آ جی، گل سنو۔ ہن چلا تے لیا جاویں توں صاحبا، تینوں میں ویکھساں۔ بندے مشورہ صحیح دتا اے۔ چل توں جا ہن۔ او باؤ، ہلو، کھلوویں، کھلوویں۔ او باؤ۔ ہاں جی استاد۔ او یار، دروازہ تاں کھولی جا یار، توں فیر بند کر کے جاندا۔ او نہیں او بھائی، ہن کھلوا لے، جیہڑا 500 چ کھولنا نا دروازہ، اوہنوں کول کھلوا لویں۔ او یار، آئیں نہ کر، میٹنگ لیٹ ہو گئی۔ بھائی، میٹنگ تیری ہوندی پئی بھائی، میں تینوں آکھاں میٹنگ تے جا۔ او نہیں سر۔ یار۔ او نہیں۔ کروڑاں روپیاں دی میٹنگ سی، جیندے توں لیٹ ہو گیا صرف 5000 روپے پچھے۔ اگر اوہنوں دے دیندا نا تے اج نقصان تاں نہ ہوندا۔ اوہ صحیح آہندے نیں کہ جٹ پنج نہیں سہندا، 50 سہہ لیندا۔